نعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء سنكتب ما قالوا وقتلهم الأنبياء بغير حق ونقول ذوقوا عذاب الحریق البتہ تحقیق سن لئیے اللہ پاک نے بکواس ان لوگوں دی جڑے لوگ کہندے نے اللہ فقیر تے اسی غنیاں جو کچھ کہہ رہے ہیں اسی لکھ رہے ہیں
انہاں دا نبیاں نو قتل کرنا بغیر حق دے قیامت والے دن کہاں گے اسی چکھو عذاب جلا دینے والا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، آج دا 9 فروری 2007 دا خطبہ جمعہ، اے دے اندر قرآن کریم دے چوتھے پارے سورہ آل عمران دی ایک آیت مبارکہ تو آڈے سامنے پڑھی ہے۔ اللہ مالک دے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور منو اور تسانو سبنا مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ اس آیت دا شان نزول ہے کہ کائنات دے سردار پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے ایک چٹھی دے کے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یہودیاں دے مدرسے اندر بھیجیا۔ آپ فرماتے ہیں اے میرا صدیق، یہودیاں دے مدرسے تے جا کے یہودیاں دے مولویاں نو واز کر کے آؤ۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ ہو یہودیاں دے مدرسے تے گئے، انہاں دے بہت بڑے جڑے عالم دین سن انہاں نو جا کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے بات کی تھی، اور ایک اللہ دی دعوت دیتی کہ اللہ ایک ہے، ایک اللہ پہ ایمان لے آؤ۔ یہ یہودیاں دا مولوی یہ کہنے لگا صدیق تو سانو اس رب دے دین دی اس رب والے سادنے جیڑا اللہ فقیر ہے تے اسی غنی ہیں۔ اللہ فقیر ہے معاذ اللہ، اسی غنی ہیں، وہ ساڑھے کو کرنے منگل دے ہیں۔ حضرت ابو بکر صدیق دعا کرو اللہ صدیق جیسا ایمان نصیب فرمائے۔ وہ ساڑھے ایمان تے نہیں سی نا، ساری دنیا دے ایمان ایک پاسے ہو جان تے ابو بکر صدیق دے ایمان دا مقابلہ ہی نہیں ہو سکتا۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی کھچ کے نا تھپڑ رسید کیتا اس یہودیاں دے مولوی نو، اور ظالم تینو شرم نہیں آندی، تو بکواس کر رہے ہیں، اللہ دی توہین کر رہے ہیں۔ اللہ اکبر اللہ، یہ یہودی کٹھے ہو کے نا یہ اپنے مقتدیاں نو کہنے لگا تہاڈی موجودگی تہاڈے مدرسے مینوں ابو بکر صدیق رضی اللہ تعالی ہو تھپڑ مار کے چلے گئے، یہ مل پو کائنات دے سردار نبی دی عدالت دے اندر کیس کرو کہ صدیق نو جرت کیویں ہوئی کہ ساڈے مدرسے تے آ کے میرے تھپڑ رسید کرے۔ اور یہودی جڑے سن ساڈے والے اج کل دے مولویاں دے مقتدیاں ورگے ہوندے تے کہندے تو چل ٹکانا کر اسی مولوی کو ہور رکھ لاں گے۔ حضرت ابو بکر صدیق دی جا کے خلاف کیس کر دیتا میرے مصطفیٰ دی عدالت۔ یہ یہودی کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم تواڈے ابو بکر نے ساڈے مدرسے جا کے مینوں تھپڑ رسید کیتا ہے۔ آپ فرماندے نے اے میرا ابو بکر معاملہ کیے؟ حضرت ابو بکر صدیق نے سونیا انہیں اللہ دی توہین کیتی ہے، میں تو برداشت نہیں ہو سکی کہ یہودی قسماں کھائی جا رہے ہیں، ایمان قرآن چکی جا رہے ہیں، اے پلا ہو سکتا ہے؟ میرے نبی دی عدالت تو بالکل سچی تے سچی سی،
آپ فرماندے نے ابو بکر صدیق یا تے دا کو گواہ پیش کر جے نے بکواس کی ایدا کو گواہ پیش کر جے گواہ پیش نہیں کر سکتے ہو پھر تھپڑ کھان لی تیار ہو جاؤ کیونکہ محمد دی عدالت وچوں تے انصاف ہی ملنا ہے صلی اللہ علیہ وسلم. آپ فرماندے نے یا تے کو گواہ پیش کر جے تیرے کول گواہ نہیں تے پھر تھپڑ کھان لی تیار ہو جا. صدقے جاواں اللہ پاک نو صدیق نہ لینا پیارے جے بیٹی تے تومتا لگن اسمانہ تو اللہ آپ صفائیاں نازل کر دے وے. جے اج صدیق نو شہادت دی لوڑ پے گئی ہے اللہ پاک دا قرآن کہندا ہے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میں آسمانہ تے سن لیا تیرا صدیق سچا ہے تے یہودی جھوٹے نے. ابو بکر صدیق سچا اے او صدیق اکبر ہے یارو جدی مور تے احمد چڑھیا ساری خلقت تو پہلا جنہیں کلمہ رسول دا پڑھیا او تا روز حشر شرمندہ ہو سی جڑا نام صدیق تو سڑیا تے حقدار ہے وہ جنت دا یارو جنہیں لاڑ رسول دا پھڑیا. کون ابو بکر صدیق جنہیں اللہ پاک نے جنہوں اللہ پاک نے سب تو پہلا کلمہ نصیب فرمایا. چار ہستیاں نے جنہوں اللہ پاک نے سب تو پہلا کلمہ نصیب فرمایا. بچیاں وچوں جناب علی مرتضی رضی اللہ تعالی عنہ چھوٹی عمر دے بچیاں وچوں سب تو پہلا میرے علی نو اللہ پاک نے کلمہ نصیب فرمایا. غلاماں وچوں سب تو پہلا اللہ پاک نے حضرت زید بن حارثہ نو کلمہ نصیب فرمایا. عورتاں وچوں سب تو پہلا اللہ پاک نے بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ کلمہ نصیب فرمایا. آزاد مرداں وچوں سب تو پہلا اللہ پاک نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کلمہ نصیب فرمایا. اور صدیق بھی کون صدیق جدا صدیق نام میرے مصطفیٰ نے آپ رکھیا. اللہ عرشاں والے نے پسند کیتا میرے محمد نے رکھیا. کائنات دے سردار نبی 7 آسماناں تو اوپر چلے گئے. 7 آسماناں تو اوپر میرے نبی دیاں تے میرے اللہ دیاں گلاں ہویاں. اللہ کریم اگے حضرت عرض کرتے نے میرے نبی عرض کرتے ہیں اللہ سونیا میں صبح جا کے مکے والوں نو اے بات دساں گا میں راتی 7 آسماناں دی سیر کر کے آیا کسے نے گل مننی کوئی نہیں جے میں کہاں میں اقصی پاک چ گیا کسے نے مننا کوئی نہیں جے میں کہاں مدینہ طیبہ گیا کسے نے گل مننی کوئی نہیں. اللہ پاک فرماندے نے اے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم کوئی مننے نہ مننے تیرا ابو بکر ضرور منے گا. کوئی مننے نہ مننے ابو بکر صدیق ضرور تسلیم کرے گا. نبی پاک نے آ کے دسیا نا بھی میں راتی مدینے پاک گیا سا اقصی پاک گیا 7 آسماناں تو اتنے گیا جنت ویکھ کے آیا دو ویکھ کے آیا. آ کے سب تو پہلا ابو جال بئی مان نو دسیا نا تے ابو جال کہندا جے میں 4 بندے کٹھے کراں کیا انجی کہے گا
آپ نے پورا مکہ کٹھا کر لیا میں محمد ہے جی دساں بجا گیا جا کنڈی کھڑکائی ابو بکر صدیق ابو بکر یار گل سنی انہیں کی گل ہے کہتا کوئی بندہ عشاء ویلے اتنے ہوئے کہ پھر اقصا پا کے چلا جائے جڑا 40 دنوں کا سفر ہے پھر آسمانہ تو اچے جائیں کیا ہے بات میں نہیں جا سکتی ابو بکر صدیق فرماتے ہیں ابو جالا تو بچارتا کادیاں پانڈیاں گل کی کرنی چاہنا کہتا تیرا محمد تیرا ساتھی محمد یہ بات کہہ رہے ہیں کہ میں راتوں رات آسمانہ دی سیر کر کے ہیں ابو جال نو صدیق آندے نے جے میرے نبی نے گل کیتی ہے تو میں ماننا میرا محمد جا سکتا ہے کون ہے صدیق کائنات دے سردار نبی فرماتے نے میں جدے سامنے کلمہ پیش کیتا ہے انہیں کوئی دلیل منگی انہیں کیا کوئی موجزہ بخاؤ آپ فرماتے ہیں میں ابو بکر دے سامنے دین پیش کیتا ہے انہیں گل بھی کوئی نہیں کی تھی اسے ویلے ہی کلمہ پڑھ لیا ہے آپ فرماتے ہیں جنہیں میرے نال نیکیاں کیتیاں نے میں ساریاں دے نیکیاں دا بدلہ دے چکے آواں جس کسے نے میرے نال احسان کیتا ہے میں اودیاں نیکیاں دا بدلہ دے چکے آواں آپ فرماتے ہیں ابو بکر صدیق کیسی ہستی ہے جدیاں نیکیاں دا بدلہ میں نہیں دے سکیا آسمانہ والا رب ہی دے دے گا آسمان تے ستارے بڑے چمک رہے سن بی بی عائشہ صدیقہ اپنے حجرے دے اندر تشریف فرما سن آمنہ دے لال بھی موجود سن اما جی عائشہ صدیقہ آسمانہ والے ویکھ کے کہندیاں نے سونیا نبیان کسے دیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر بھی ہیں کہ نہیں آپ فرماتے نے عائشہ عمر دیاں نیکیاں آسمان دے ستاریاں جنیاں اما جی عائشہ صدیقہ گھبرا گئیاں کہندیاں نے سونیا نبی عمر دیاں انیاں نیکیاں نے میرے بابے دیاں نیکیاں کتھے گئیاں آپ فرماتے نے عائشہ تو تے ایویں ہی گھبرا گئی ہے عمر دی ساری زندگی دیاں انیاں نیکیاں صدیق دی اقرار دیاں انیاں نیکیاں جدی اقرار دیاں انیاں نیکیاں او دی زندگی دیاں نیکیاں دے کیا کہنے جدے بارے چ اللہ دا قرآن کہہ رہے ہیں الا تنصروہم فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا ہجرت دی رات حضرت ابو بکر صدیق میرے مصطفیٰ دے نال نے کدی اگے جاندے نے کدی پیچھے آندے نے تھوڑی دیر اگے ٹردے نے پھر پیچھے ہو جاندے نے پھر تھوڑی دیر پیچھے ٹردے نے پھر اگے ہو جاندے نے آپ فرماندے نے اے میرا ابو بکر ایک ہی چال پکڑی ہوں حضرت ابو بکر آندے نے سونیا جدو اگے جانا خطرہ ہوندا پچھوں نہ کوئی حملہ کر دے جدو پیچھے ہونا خطرہ ہوندا اگوں نہ کوئی حملہ کر دے میں چاہنا جے کو حملہ کرے تے صدیق تے ہی کرے سونے جے مینوں کچھ ہویا تے کلے صدیق نو کچھ ہوئے گا تو انو کچھ ہویا تے پوری امت نو کچھ ہو جائے گا کیسا ایمان ہے ابو بکر صدیق رضی اللہ عنہ پھر حاجیاں کو پوچھو جڑے لوگ حج کر کے آندے نے اللہ سارے اپنے گھر دی حج نصیب فرمائے اللہ اپنے گھر دی بار بار زیارت نصیب فرما جڑے کر آئے نے مولا قبول فرما لے اپنے نبی دی مسجد شہر مدینے دی زیارت نصیب فرما مکے ایک پہاڑی ہے جدا نام ہے غار سور پہاڑ 3 میل مکیوں دور جی چڑھائی بھی 3 میل 3 میل کی چڑھائی رات کا موسم ہے جناب صدیق اکبر میرے مصطفیٰ دے نال نے حضرت فرماندے نے ابو بکر میرے کو چلیا نہیں جاندا حضرت ابو بکر صدیق نے سونے پھر میرے موڈیاں تے سوار ہو جاؤ ساڈے حاجیاں کو ایویں نہیں چڑھیا جاتا اتنے
وہ پہاڑی سے چڑھنا بڑا مشکل ہے، کوئی دیر والا بندہ ہی چڑھتا اتنے۔ اللہ اکبر اللہ، جنہوں نے رب نے توفیق دیتی وہ چڑھ بھی جاتے۔ ویسے ایک گل ہے بھی اتنے چڑھنا، پہاڑی دے اتنے چڑھنا کوئی مسئلہ نہیں۔ ایک بندہ آخے نا بھی میں پہاڑی تے نہیں چڑھ سکا، شاید میری حاجت کو نقص پی گیا، نقص کوئی نہیں، ہاں صرف یہ دیکھنے واسطے چڑھنا کہ کائنات دے سردار پیغمبر نے اس غار دے اندر 3 راتاں تے 3 دن گزارے۔ میرے نبی فرماتے نے ابو بکر میں کو چلیا نہیں جانتا، ابو بکر آتے نے سونے میرے موٹیاں تے سوار ہو جاؤ، پہاڑی بھی اچھی، رات دا موسم ہے، سڑک بھی کوئی نہیں بنی۔ ابو بکر صدیق نے نبی پاک نو اپنے موٹیاں تے چک لیا۔ اے صرف اللہ پاک نے ابو بکر صدیق دا رتبہ بلند کرنا سی، نہیں تے نبی پاک دا اینا پہاڑ سی، اینا پہاڑ سی، 7 آسمان تے 7 زمین ایک پلڑے چ پا دیتے جان، ایک پلڑے چ میرا محمد کلا ہی ہوئے صلی اللہ علیہ وسلم، 7 آسمان تے 7 زمین میں مقابلہ نہیں کر سکتے۔ صحیح بخاری چ لکھا ہے نبی علیہ السلام فرماتے ہیں میں حتیم چ لیٹیا سی، جانتے ہو نا حتیم جڑی بیت اللہ دی اصلی جگہ ہے، وہ جڑی گول جگہ ہے نا جتھے رحمت دا پرنالا پیندا ہے انہوں حتیم کہندے نے۔ آپ فرماتے ہیں میں اتنے لیٹیا سی یا بیت اللہ دے اندر لیٹیا سی، کڈی شان والا نبی ہے، سویں بھی تے بیت اللہ دے وچ ہی سویں۔ سبحان اللہ سبحان۔ آپ فرماتے ہیں 2 بندے آ گئے، انہوں نے نا آ کے ترازو لا دیتا کنڈا تے ایک پاسے مینو بٹھا دیتا، ایک پاسے میرے مقابلے تے 10 بندے بٹھاتے تے مینو نہ تولن لگ پائے۔ نبی علیہ السلام فرماتے ہیں جدو انہوں نے وزن کیتا نا میرے والا چھابا زمین تے 10 بندیاں دا چھابا تاں، مینو ایویں لگے میرے اتنے ڈگ پائے۔ پھر انہیں 20 بندے بٹھاتے، پھر 30 بندے، پھر 40، پھر 50، پھر 100، حتیٰ کہ 1000، حتیٰ کہ انہوں کہنا پی گیا ایک پاسے 7 آسمان 7 زمین پا دیا جان، ایک پاسے کلا محمد پا دیتا جائے صلی اللہ علیہ وسلم، تے 7 آسمان تے 7 زمین بھی میرے مصطفیٰ کا مقابلہ نہیں کر سکتی۔ ایسے کر کے مولانا کہتے ہیں نا ابو بکر نو اتنی قوت تے کتھوں حاصل ہوئی، پار نبی دام چک لیا اس نے جدی حد نہ کوئی، پار 7 آسمانہ زمیاں جے ایک در پائے جاون، پار 7 آسمانہ زمیاں جے ایک در پائے جاون، تاں بھی پار نبی دا پارا راوی خبر لے آون۔ پہاڑی دے اتنے چڑھے گا رات کا موسم 3 میل کی چڑھائی اتنے چلے گا نا تے مولانا کہنے قیمت دار عجوبہ چادر ابو بکر دی آئی، اس دے نال دتا اس جھاڑو خاطر نبی الہی، تے غار اندر سن بہت سراغاں جو نظری آئیاں، چادر پھاڑ صدیق پیارے ساریاں بند کرائیاں۔ حضرت ابو بکر صدیق آندے نے سونیا تسی ٹھہر جاؤ میں ذرا غار نو صاف کرنا، بڑی قیمتی چادر پہلا اپنی چادر دے نال غار دے اندر جھاڑو دیتا، پھر ہتھاں نال ٹو ٹو کے ویکھدے نے ٹھڈاں نظر آ رہیاں نے،
اپنی چادر پھاڑ پھاڑ کے کھڈاں چ دتی جاندے نے، ساریاں کھڈاں بند کر دتیاں، چادر مک جاندی ہے، دو سوراخ بچ جاندے نے، اپنی ایڑیاں انج کر کے انہاں سوراخاں دے اندر رکھ دیندے نے۔ اللہ دے پاک پیغمبر اگے درخواست کردے نے، سونے اندر تشریف لے آؤ۔ میرے نبی اندر چلے جاندے نے غار دے اندر، انج کر کے پونے کو 2 گز چوڑی غار، اینی کو لمبی چوڑی غار، صدیق دی گود دے اندر میرے مصطفیٰ نے سر رکھ دیتا ہے تے محمد سو جاندے نے صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ۔ کیوں جی خطرہ آوے تے نیند آندی ہے، دشمن پیچھے چڑھیا ہوئے تے پھر نیند کتوں؟ پر جدوں میرے نبی نے صدیق دی گود سر رکھیا، میرے محمد اللہ نے سکون دی نیند عطا فرما دی۔ تے کرانا ہی بڑا قیمتی ہے، دنیا دی آخری رات ہے، میرے مصطفیٰ دی دنیا دی آخری رات ہے، گود صدیقہ دی ہے، سر مصطفیٰ دا ہے۔ مکے دی آخری رات ہے، گود صدیق دی ہے، سر میرے محمد دا ہے صلی اللہ علیہ وسلم۔ کروڑوں بار صلی اللہ، اے ہو جا خاندان رب نے بنایا ہی کوئی نہیں، آپ بھی صحابی، باپ بھی صحابی، آپ بھی صحابی، باپ بھی صحابی، بیٹا بھی صحابی تے پوتا بھی صحابی، 4 پیڑیاں صدیق دیاں صحابیاں دیاں۔ اور پیار کیسے؟ ساڑھے پیار نے ایویں اتو ہی حضرت عبدالرحمن بن ابی بکر میرے مصطفیٰ دے یارے غار صدیق اکبر نو کہندے نے، ابا جی بدر دی لڑائی چ تسی کنی وار میری تلوار تھلے آئے سی، میں تانوں باپ سمجھ کے معاف کر دیتا ہے، اپنی تلوار روک لی سی کہ میرا بابا صدیق ہے۔ آپ فرماندے نے پتر تو تے معاف کر دیتا ہے، جے میری تلوار تھلے تو آ جاندو تے میں نبی دا دشمن سمجھ کے مار چھڑنا سی۔ پیار کنا ہے اللہ دے پاک پیغمبر نال، پیار کنا ہے ہجرت والی رات ہے، بابا اکھاں تو نبینا ہے، ابو بکر صدیق دا باپ اکھاں تو نبینا ہے ابو قحافہ، تے پوتریاں نو کہن لگا حضرت عائشہ صدیقہ تے مائی اسما رضی اللہ تعالیٰ عنہما نو کہن لگا تہاڈا باپ سارا کچھ لے گیا ہے کہ ساڈے لیے بھی کچھ چھڈ گیا ہے؟ سارا کچھ نبی پاک تے قربان کر دیتا تو گھر رہن دیتا تے ساڈیاں اما جی بھی بڑیاں سیاڑیاں، عمر تا چھٹیری ہے، ایویں تھوڑی عمر ہے پر دنا بڑیاں نے۔ اما جی فرماندیاں نے اسی نکیاں نکیاں بکریاں کٹھیاں کر کے نا تے جتھے ساڈا پیو پیسے رکھدا سی اوتھے جوڑ دتیاں تے اُتے پا دیتا کپڑا، بھی جے بابے نو آکھیا بھی ساڈا باپ تے سب کچھ لے گیا، کتے بابے نو ٹیک ہی نہ ہو جائے۔ کئی بڈھے جدو وڈیرے ہو جان تے ہرسی زیادہ ہو جاندے ہیں، زیادہ مال دی ہرس پی جاندی۔ اللہ کہن لگے اسی نا مائی صاحبہ کہنے اسی اس جڑیاں بکریاں جوڑیاں سی نا وہ جو تے پا کے نا کپڑا تے بابے کا جا کے ہاتھ لوا دیتا، بابا جی تسی بے فکر ہو جاؤ، ساڈے ابا جی بڑا کچھ چھڈ کے گئے نے تے ساڈے دادے نو حوصلہ ہو گیا، چلو خیر آپ چلا گیا پیسے تے چھڈ گیا نا۔ اللہ تے پیار کنے غور کرے دیکھ، ڈنگ دتا سب ابی بکر نو ہنجوں ہویاں جاری، ڈنگ دتا سب ابی بکر نو ہنجوں ہویاں جاری، قطرے گرے نبی دے مکھ تے جاگ اٹھے یک باری، سپ ڈنگ ماردا ہے صدیق دیاں اکھاں وچوں آنسو چل پیندے نے تے گرم گرم آنسو میرے مصطفیٰ دے چہرے دے اوتے ڈگدے نے۔
کوئی روے تے وہ آنسو کتے ڈگن، کوئی روے وہ آنسو کتے ڈگن. میرا صدیق روندا پیا ہے، آنسو نبی پاک دے چہرے تے ڈگ رہے. مولانا کہندے نے قطرے گرے نبی دے مکھ تے، جاگ اٹھے یک باری تے سہن کیتا نبی پیاروں کی دکھ آیا ہے تینوں، پیر ہٹا کر سپ وکھا لیا اس نے جے ڈنگیا مینوں. تے ابو بکر نوں درد مکانے لب حضرت نے لائی، درد دور ہوئی اس ویلے دیر نہ لگی کائی. آپ فرماتے ہیں میرا ابو بکر کی گل ہے؟ حضرت ابو بکر صدیق آندے سونے اس خود دے اندر سپ ہے جڑا بار بار ڈنگ مار رہا ہے. اللہ کے پاک پیغمبر نے ابو بکر دی اڈی تے اپنا لابے دان لایا تے رب نے سپاں دیاں زہراں ختم فرما دتیاں. کون ہے ابو بکر صدیق؟ اور نبی دے سفر دا ساتھی، حضرت دا ساتھی، قبر دا ساتھی. آپ فرماتے صدیق تو میرے ہوتے ہی میرا ساتھی ہوئے گا. ابو بکر صدیق میرے محمد کے نال حوض کوثر سے ہوئے گا صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم. کون ہے صدیق؟ مسجد نبوی صحابہ بیٹھے نے، کائنات دے سردار نبی صحابیاں چ ایویں پھب رہے ہیں جویں 14ویں رات دا چند تاریاں چ پھبدا ہے. جویں چند تاریاں چ پھبدا ہے نا، ایویں میرے مصطفیٰ پھب رہے ہیں. اور موسم بھی کڈا پیارا ہوئے گا. مسجد نبوی صحابہ دا ماحول. آپ بیٹھے بیٹھے فرماندے نے من اصبح منکم اليوم صائما، میرے صحابی آج تواڈے جو کسی دا روزہ ہے کہ نہیں؟ کسی روزہ رکھیا کہ کوئی نہیں؟ کوئی صحابی نہ بولے. آپ ابو بکر صدیق نے سونیا میرا روزہ ہے. اللہ، نفلی روزے کو رکھنے سوکھے نے؟ کئی آخر نے نفلی روزے رکھ لو، وہ نے فرضیاں کو مسا جان چھوڑا ہی نفلی کتنے رکھے جاتے ہیں. کائنات دے سردار نبی فرماتے ہیں من اصبح منکم اليوم صائما، اج تواڈے تو کسی دا روزہ ہے. ایک سے حضرت ابو بکر صدیق نے سونیا میرا روزہ ہے. آپ فرماتے ہیں من اطعم منکم اليوم مسکینا، تواڈے تو کسی نے کسی غریب مسکین صبح صبح کھانا کھلایا کہ نہیں؟ حضرت ابو بکر صدیق نے سونے میں صبح غریب نو روٹی بھی کھوا کے آیا ہوں. آپ فرماتے ہیں من آدم منکم اليوم مریضا، تواڈے تو کسی نے کسی بیمار دی بیمار پرسی بھی کیتی کہ نہیں؟ کیوں جی اسی بھی کدی کسی بیمار دی بیمار پرسی کیتی؟ کوئی نہ بولیا. ابو بکر صدیق نے سونے صبح میں آدھے آدھے ایک بیمار دی بیمار پرسی بھی کر کے آیا. کیوں بلا بیمار پرسی کی تھی؟ نبی علیہ السلام نے فرمایا جڑا کسی بیمار دی بیمار پرسی کرتا ہے نا، سارا دن یہ 70,000 فرشتے دعا منگتے ہیں. جی شام نو کرے تو ساری رات کسی بڈھے بابے دی یا کسی مریض دی بیمار پرسی کر لیا کرو، لنگتے ٹپتے ہی پوچھ لیا کرو بزرگوں کی حالت طبیعت دام جڑے نبی دا تو کلمہ پڑھنے او دی سنت. یہودیاں دا ایک بچہ نا ایویں چھوٹی جی عمر دا اے نبی پاک کولے آ کے بہ جاندا ہوندا سی، کوئی تھوڑا بہتا کم بھی کر دیندا سی تے نبی پاک کولوں گلاں سن سن کے نا یاد کر لیندا سی. کچھ دن ہو گیا نا کائنات دے سردار نے ویکھیا یہودی بچہ کوئی نہ. آپ فرماتے نے بھی یہودی بچہ کتھے؟ صحابہ نے عرض کی یا رسول اللہ وہ بیمار ہے، وہ تو بیمار ہے اس واسطے ساری مجلس آیا ہی نہیں، ساری محفل آیا ہی نہیں. اللہ اکبر. اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جے وہ بیمار ہے نا تے چلو پھر وہ بیمار پرسی کر کے آئے. کون حاجی صاحب سن؟
کہ چودھری صاحب سن، نہ حاجی سی، نہ نمازی سی، نہ چودھری سردار سی، نہ کوئی ووٹاں دی لوڑ سی. کائنات دے سردار نبی فرماندے نے پاویں یہودیاں دا بچہ سی پر محمد دیاں گلاں سندا سی، اس واسطے محمد دی تیمارداری کر کے آیا کرو صلی اللہ علیہ وسلم. ساڈے تے کوئی غریب دی بیمار پرسی کرنی تیار نہیں، غریب کو فوت ہو جائے جنازے نال جان لی تیار کوئی نہیں. نبی علیہ السلام نے جان دی کنڈی کھڑکائی، یہودی دوروں ویکھدا کون ہے، ساڈے دروازے تے کون آیا ہے، ویکھیا تے کائنات دے سردار نبی نال صحابہ دی جماعت، سوچن لگ پیا میں تے دا کلمہ ہی نہیں پڑھدا، یہ ساڈے گھر کی لین آیا ہے، ساڈے گھر کیویں آیا ہے. اج کر کے دروازہ کھول کے کہندا ہے میرے مصطفیٰ نو تسی کیویں آئے ہو. آپ فرماندے نے مینوں پتہ لگا ہے تیرا بچہ بیمار ہوا، میں وہی بیمار پرسی کرن واسطے آیا ہاں. اللہ بیوی پوچھدی کون آیا باہر، آندھی ایک کی آندا تینوں کی دساں کون آیا ہے، محمد کریم آیا کرنے سن. اسی مسلمان بھی کوئی نہیں، ساڈے پتر دی بیمار پرسی محمد آیا کھڑے ہیں. یہ کی کہہ رہا ہے، کون آیا؟ سبحان اللہ سبحان اللہ. کسے بڑی پیاری بات کہی ہے نا، آدم جدے حسن تے رب بھی ناز کرے، جدے حسن تے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے. طٰہٰ یاسین مزمل دے پا رب کو لقب تے شان آیا، کائنات دا سونا امام آیا. محمد آئے کرن سلم بیمار پرسی کہن لی، دروازہ کھول دیتا. اللہ دیکھیا نا بچے دا آخری ویلا ہے، جان نکل دے قریب. آپ فرماتے نے یا غلام قل لا الہ الا اللہ، قل لا الہ الا، اوے لڑکے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لے صلی اللہ علیہ وسلم. تسی کسی مردے کول جاؤ نا، لکے موتا کم بلا الہ الا اللہ، مردے کول جاؤ نا جا کے کلمہ پڑھو لا الہ، وہ کول پڑھو، ہو سکتا انہوں بھی کلمہ نصیب ہو جائے. پر ساڑھے جی 5-7 بیبیاں چلیاں جانا تو جڑا مرن والا نا وہ بچتا پھر بھی نہیں، یعنی کوئی نے پھر بچنا ہی لا. نک کی کوٹھی بھی ہوئی کری ہے، یہ رنگ پیلا درد ہوا کھڑا ہے. جڑے گھر بیبیاں پھر جان لگ پے نا 5-7 ایک جان، وہ ورلا ہی بچتا ہے. اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دیکھا نا، آپ فرماندے نے اوے لڑکے قل لا الہ الا، آپ نے ایک بار فرمایا، پھر فرمایا، پھر 3 دفعہ حضور نے فرمایا بھی تو کلمہ پڑھ. یہ پیو سامنے کھڑا سی، یہ ان پیو کو ڈرے کلمہ نہ پڑھے، اپنے باپ نے جو دیکھی، یہ باپ ہے تو یہودی سی پر پتہ کیا ہے، انہیں سوچیا بھی میرے پتر کا کلمہ پڑھتا تو جی کرتا ہے پر میتھوں ڈردا نہیں پڑھتا پہ. پتہ کیا ہے حدیث پاک چ لکھے اپنے پتر کو کہنے لگا اتے ابل قاسم، اتے جویں تینوں محمد کریم کہہ رہے ہیں من جا، پڑھ لے کلمہ، ڈرنا کیوں پیا ہے، پڑھ لے کلمہ اتے ابل قاسم. اس بچے کی زبان تے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، بس وہ زبان تے کلمہ آیا، جان نکل گئی. آپ نے یہ فرمایا تسی پرا ہو جاؤ، ہوں اسی جانیے ساڈا کام جان. نبی پاک صحابہ نے فرمایا لے جاؤ، یہ جنازہ بھی اسی پڑھاواں گے، انہوں غسل کفن دا انتظام بھی اسی کریں گے. باہر نکل کے کائنات دے سردار فرمانے الحمدللہ الحمدللہ، اللہ تیرا شکر ہے میری وجہ کر کے، میرے آمن دی وجہ کر کے اس بچے نو تو جہنم دی جیل کو بچا کے جنت دا بادشاہ بنا دیتا ہے. اللہ تو کیڑے نبی دا کلمہ پڑھ لے. آپ فرماندے نے من آدم منکم اليوم مریضا، تواڈے تو کسی نے کسی بیمار کرسی کیتی ہوئے، کوئی صحابی نہ بولیا،
صدیق اکبر آندے نے سونے میں بیمار دی بیمار پرسی بھی کر کے آیا. آپ فرماتے ہیں من تابع منکم اليوم جنازہ, تواڈے جو کسے نے کسے دا جنازہ بھی پڑھیا کہ نہیں, کوئی کسے جنازے نال شریک ہویا ہوے. حضرت ابو بکر صدیق نے سونے میں جنازہ بھی پڑھ کے آیا ہوں, میرا روزہ بھی ہے, میں غریب مسکین کھانا بھی اج کھلایا ہے, اج بیمار دی بیمار پرسی بھی کیتی ہے, اج میں جنازہ بھی پڑھ کے آیا. آمنہ دے لال فرماندے نے اے میرا صدیق جدے چ اینیاں صفتاں ہون اللہ نو قیامت نو بغیر حساب تو جنت عطا فرما دیں گے. تیرے واسطے جنت دے اٹھوں بوئے کھل جان. یہ ہے صدیق اکبر رضی اللہ تعالی. اللہ اکبر اللہ. کون ہے صدیق؟ کائنات دے سردار نبی دنیا پانی تو جا رہے ہیں. نبی پاک نے اپنی زندگی ابو بکر صدیق کو 17 نمازاں پڑھوائیاں مسجد نبی. 17 نمازاں ابو بکر صدیق نے میرے مصطفیٰ بھی یعنی کہ زندگی مسجد نبی 17 نمازاں پڑھائی. بلکہ آپ نے لوگوں کو سبق دیتا ہے. ایک بی بی آئی میرے مصطفیٰ کو لے آ کے پتا کہ کہندی آندی انانی الیک حاجتن, میرے نبی نو کہندی سونے مینوں تواڈے گوچرا کام میں تواڈے کول کچھ گلاں پوچھنی ہوئی, مینوں تواڈے گوچرا کام میں. آپ فرماندے بی بی ہن تے میرا ٹائم نہیں تے تو کل آئی. ذرا مسئلہ سمجھن والا ہے. نبی علیہ السلام فرماتے اے بی بی آ کے کہندی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں تواڈے گوچرا کام میں تے ذرا میری گل سنو. آپ فرماندے نے بی بی ہن میرا ٹائم نہیں تو کل آئی. کل کیوں جی ہن تسی کسی بندے نوں کہہ دے میرا ہن ذرا ٹائم نہیں تو ٹھہر کے آ جی, ہن جی رس پینا. اللہ یہ بی بی بڑی سیاڑی بی بی تے پتہ کیا دی آدھی سونے میں کل آواں تے تسی نہ ہوو. ایسا کیتا ہے کانہا ترید الموت. اے میرے مصطفیٰ نو کہندی سونے میں آواں تے تسی اللہ کو جا چکے ہو, میرا غریبنی دا کم وچ ہی رہ جائے. آپ فرماندے نے بی بی گل سن لے, جے میں نہ ہویا تے میرا ابو بکر ضرور ہوئے گا. تیرا کام نہیں رہن لگا, جے میں نہ ہویا تے میرا ابو بکر صدیق ضرور ہوئے گا. جو اللہ نے مینوں علم دیتا سی میں ابو بکر صدیق نو تے چھڈیا ہے. کائنات دے سردار نبی دنیا فانی تو کوچ کر گئے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی وہ صحیح اٹھ گئی, تلوار پر کے کھڑے نے. جڑا کہے گا محمد دنیا تو تر گئے نے میں تلوار مار کے تان لا دیا گا. حضرت ابو بکر صدیق مقام میں سخ 2-2.5 میل مدینے دور اپنی ٹاری تک پتا کی ویکھتے ہیں, ایک چھوٹا جا بچہ ہے ڈگ ڈگ پیندا ہے روندا ہے. ابو بکر صدیق فرماندے نے بیٹا تینوں کی گل ہے, کافی تینوں پریشانی کی دکھ ہے تیرا؟ یہ کہندا حضرت دا مطلب ہے تانوں نہیں ہے جے پتا. ابو بکر صدیق آندے نے کہا کہ کائنات دے سردار نے بھی دنیا فانی تو کچھ کر دیں گے. حضرت ابو بکر صدیق اپنے گھوڑے تے بیٹھ کے آئے اور سیدھے حجرہ عائشہ صدیقہ دے اندر گئے. نبی پاک لیٹے ہوئے سن, اتنے چادر پائی ہوئی سی. حضرت دی چادر پرے کر کے بوسا دیتا اور کہندے نے سونے تیری زندگی کڈی پیاری سی, تیری موت بھی کڈی پیاری ہے. مسجد نبی چ گئے نا, حضرت عمر نے تلوار پھڑی بڑے جوش. کون کہندا نبی پاک فوت ہو گئے, کہہ کے بخا میرے سامنے. سمجھان دی کوشش کی تھی, سمجھ گئے عمر دے ذہن چ مسئلہ نہیں آ رہا. سیدھی ابو بکر صدیق ممبر رسول تے گئے
صحیح بخاری پڑھ کے دیکھو ایسا خطبہ دیتا لوگوں کے دل ہلا کے رکھ دیتے آپ فرماندے نے الا من کان یعبد محمدا فإن محمدا قد مات جڑا بندہ نبی پاک دی عبادت کرتا سی اللہ دے رسول دنیا فانی تو ٹر گئے نے ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت جڑا اللہ دی عبادت کرتا ہے اللہ زندہ نے ہمیشہ زندہ رہیں گے نالے قرآن دی یاد پڑھی وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين ایسا مسئلہ سمجھایا لوکاں دے ذہن وچ مسئلہ آ گیا ہر مسئلہ ہی ابو بکر صدیق نے سمجھایا لوگ کہندے نے حضرت نو غسل کپڑے سمیت دئیے کپڑے اتار کے دئیے ابو بکر صدیق فرماندے نے میں نبی پاک کو سنیا ہے کہ کپڑے سمیت ہی پیغمبر نو غسل دتا جاندا ہے مسئلہ کھڑا ہویا کیا پیغمبر خدا نو بقیع اللہ دے حوالے کیتا جائے یا مکہ مکرمہ لے جایا جائے حضرت ابو بکر صدیق فرماندے نے لوگو میں نبی پاک کو آپ سنے نبی فوت ہی اوتھے ہوندا جتھے اودی قبر مبارک بننی ہوئے سارے مسئلے ابو بکر صدیق نے حل کیتے اور نبی پاک دا جانشین خلیفہ مقرر کیتا ابو بکر صدیق ابو بکر صدیق خلیفۃ المسلمین بن گئے خلیفہ نبی پاک دے جانشین حضور دے خلیفہ اج خلیفہ بنے نا تے سویر ہوئی نا میں راتی تفسیر پڑھ رہا سی سویر ہوئی نا حضرت ابو بکر صدیق دی چونکہ دکان سی کپڑے دی کپڑے دا کاروبار کرتے سن بزادی دی دکان سی اللہ اج کر کے نا اپنی باہ دے اوتے نا کپڑا سوٹے اج کر بازار دی طرف کپڑا باہ دے جی آ لنگیاں بیچنا نہیں بازار ترے پھرتے ہوں کپڑے بیچنا حضرت ابو بکر صدیق نے نا اج کر کے نا کپڑا اپنی باہ دے سوٹیا کہ بازار دی طرف اگوں حضرت عمر مل پے حضرت صاحب کتنے چلے ہو حضرت جی کتنے چلے ہو فرمایا میں بیوی بچے والا ہاں میرے بچے بھی نے بیوی بھی ہے انہوں نے خوراک دی ضرورت ہے پیسوں دی لوڑ ہے روٹی پانی دی لوڑ ہے میں بازار سودا بیچن واسطے چلیا کیوں جی بیوی کا خرچہ بندہ ادا کر سکتا ہے کہ نہیں اولاد ہوئے تو اولاد کا خرچہ پر میں ویکھیا تھپا تھپا اولاد لے کے بیبیاں مانگدیاں پھر گئی پوچھو نا بھی تھی کیوں مانگتی ہے یتیم نے استغفر اللہ جیوں دے خامد نو کئی ماری پھرتی ہے تے کئی بندے ایڈے اونترے آپ باہر ہوٹل تو چنگی کھا لیں بال چارے بھیج رہے ہیں نہ بیوی نو خرچہ دینا نہ بچیاں نو خرچہ دینا تے کئی بیویاں جڑیاں نے وہ آپ راج کے کھا لیں خامد نو پوچھ گئی کوئی دعا کرو اللہ معاملہ صحیح کرن دی توفیق عطا فرمائے کئی بندے قیامت والے دن بیویاں دے حقاں چ قابو آن تے کئی بیویاں خامداں دے حقاں چ قابو آن دیکھو نا حضرت ابو بکر صدیق مسلمانوں دے حکمران بنے نے خلیفۃ المسلمین بنے باہر سے کپڑا پایا بازار جا رہے ہیں حضرت عمر فاروق کہتے ہیں حضرت جی کدھر چلے ہو فرمایا میں بیوی بچیاں والا ہاں آخر میں انہوں نے خرچہ دینا ہے انہوں نے پیسوں کی لوڑ ہے کپڑے کی لوڑ ہے انہوں نے کھان پین کی لوڑ ہے تے حضرت عمر فرماتے ہیں تسی بازار کپڑا ویچن لی تر پو تے حکومت کون سنبھالے گا نظام کون سنبھالے گا حضرت ابو بکر صدیق فرماتے کہ پھر کی کرے کہندے نے تسی مسلمانوں کا نظام سنبھالو تہاڈی تنخواہ بیت المال چ مقرر کی جائے گی اللہ اکبر یہ ہے صدیق اکبر تے کنا اونچے حکمران رہے اور کیسے حکمران رہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی فرماتے ہیں ساڈے نال ایک محلے ایک مائی رہندی سی بیچاری بڈھی جی مائی کمزور جی تے
जे मैं कभी वेले कवेले जाके ना अम्मा जी की बकरी का दुध चो आन पानी का मटका भर के दे आन वो खैमे च ना झाड़ू झूड़ू मारे आना हजरत अबू बकर सिद्दीक खलीफा बने ना ते ओ मैं जावां ना ते मेरे जान तो पहला ही काम होया पानी भी भरया पिया होवे ते माई दे खैमे च झाड़ू भी फिरया पिया होवे ओदी बकरी का दुध भी दोया पिया होवे ते मैं हैरान भी पता नहीं कौन बुढ़ी माई की खिदमत कर जाता ये पता नहीं कौन बंदा मैं अम्मा को पूछे भी अम्मा जी तुहाडे खैमे कौन काम करके जाता ते माई आंदी एक बंदा आता ते वो काम कर जाता मैं उन्हें दुआवां दे छड्डनी हज़रत उमर फारूक फरमाते हैं मैं दूजे दिन ना लुक के बह गया बांगा तो पहला ही या बांगा तो फौरन बाद मैं लुक के बह गया भी वो बंदा कौन है जरा माई दे खैमे तो झाड़ू फिर के रोज चला जाता एक तो झाड़ू होंदा है ना भी सारा कुछ लैके बंदा राह पवे एक तो झाड़ू ये होंदा है ना ये नहीं दुआ करो अल्लाह इस मुल्क के हाल च रहम फरमाए अल्लाह वो कहते हैं ना प्यो पुत्र लगे दोवें है डाकू चोर डाकू राह के झुग्गी च दीवा पे बले ते प्यो का कह लगा पुत्र इस घर में कई बार लुटिया उन्हें आबा वजीवा फिर भी बोलने अपना फिर भी नहीं बनता जिन्हें खाना ही हराम है लभदा भी हराम है तो गुजारा भी नहीं होता दुआ करो अल्लाह रिज़्क़े हलाल खान की तौफीक दे तो जनाब हज़रत उमर में लोग के बह गया मैं देखा ना सवेरे सवेरे एक बंदे ने मुंह वलेटिया ते मुंह वलेट के ना अम्मा जी के खैमे जो सफाई करके तुरया जाए पानी पूरी भर के बकरी दो चला जा रहा मैं कहा बुजुर्गों जरा ठहरा जे पता तो करा जे कौन जी तुसी जरा अपना चेहरा ते विखाओ हज़रत उमर ने देखा तो साडे खलीफा हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ये कौन है अबू बकर सिद्दीक 2 साल 3 महीने 11 दिन मुसलमानों की हुकूमत करने वाला अल्लाह अकबर अल्लाह दुनिया फानी तो जा रहे हैं बुखार हो गया दुनिया फानी तो जा रहे हैं 63 साल की उम्र हो गई मेरे नबी की भी उम्र 63 साल अबू बकर सिद्दीक की उम्र भी 63 साल 100 वारता देने हजरत अबू बकर सिद्दीक दुनिया पानी तो जा रहे हैं रज़ी अल्लाह ताला अम्मा जी आयशा सिद्दीका सराने बैठिया रो रही ने आप फरमाते ने नहीं मेरी बेटी ऐसा क्यों रो रही है क्या इस करके रो रही है मक्के रह के सही माने च नबी पाक का साथ नहीं दे सकिया हजरत ऐसा आदिया ने अबू जी ये गल नहीं फरमाते ने इस करके रो रही होंगी मदीने आके नबी पाक का सही माने च साथ नहीं दे सकी अब्बा जी ये भी गल नहीं फरमाया इस करके रो रही होंगी मैं जदों का मुसलमानों का हुक्मरान बनया सही खिदमत नहीं कर सकिया हजरत ऐसा आदिया ने अब्बा जी भी गल नहीं आप फरमाते ने बेटी वो भी गल नहीं ये भी गल नहीं ते फिर गल की है क्यों रो रही है हजरत ऐसा आदिया ने अबू जी मैं इस करके रो रही हूं मेरा बाबा मुसलमानों का हुक्मरान दुनिया फानी तो जा रहा है अज साडे घर दे अंदर ना ते नवा कफन ही मौजूद है ना नवे कफन के पैसे ही मौजूद ने दिन रात नबी पाक के पैसे खर्च करने वाला जिदी पूरी मार्केट मंडी लगती सी मक्के अंदर पूरी मंडी अबू बकर सिद्दीक दी अम्मा जी ऐसा दिया ने अबू जी घर पैसे भी कोई नहीं ते कफन भी कोई नहीं हजरत अबू बकर सिद्दीक आंदे ने बेटी आ मेरिया 2 चादरां धो के मैनू ये अंदर ही कफन दे दे आज जे मेरी किस्मत चंगी हुई मेरे अमल चंगे हुए अल्लाह मैनू जन्नत दे रेशमी फुल्ले नसीब फरमा देंगे मुर्दियां की बनिस्बत जिउंदियां नू कपड़ियां की बहुती लोड़ है अबू बकर सिद्दीक आंदे ने जे मेरे अमाल चंगे होए अल्लाह जन्नत दे रेशमी फुल्ले नसीब फरमा देंगे अल्लाह ये है अबू बकर सिद्दीक कौन है अबू बकर सिद्दीक नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत उमर फारूक मस्जिद नबी च दाखिल होए ना सज्जे हाथ में सिद्दीक दी बांह
کھبے ہاتھ فاروق دی مان مسجد داخل ہوئے نا صحابہ مسجد اندر موجود سن ویکھ کے ہس پے آپ فرماتے نے تسی کیوں مسکرا رہے ہو صحابہ کہتے ہیں سونے جوڑیاں بڑیاں پھب رہی سی نبی پاک فرماتے ہیں تسی ایتھے دیکھ رہے ہو اسی جو جنت جاواں گے ایویں تینوں کٹھے جاواں گے اللہ پاک نے حفاظت کرنی سی اپنے مصطفیٰ دی سبحان اللہ حضور دی جڑی قبر مبارک ہے نا اللہ دے پاک دی جڑی قبر پاک پیغمبر دی جڑی قبر مبارک ہے کچی یہ جڑا روزہ بنیا ہے نا یہ تے بعد چ بنیا ہے یہ بڑی دیر بعد چ بنیا ہے وہ بھی اس واسطے ضرورت دے تحت بنایا گیا سی یہودی نبی پاک دی لاش دی بے حرمتی کرنا چاہتے سن وہ اللہ پاک نے اس حفاظت واسطے نبی پاک جڑی قبر مبارک ہے نا وہ کچی قبر تے حضرت ابو بکر صدیق دی قبر اج نبی پاک دی قبر ہے تے نبی پاک دے کندھے دے برابر حضرت ابو بکر صدیق دی قبر ہے اللہ تے حضرت عمر فاروق دے کندھے دے برابر حضرت صدیق اکبر دے کندھے دے برابر حضرت عمر فاروق دی قبر ہے یعنی کہ تینوں قبراں کٹھیاں نے ایک قبر دی جگہ جو باقی ہے اللہ جتھے جناب عیسیٰ علیہ السلام آ کے دفن ہون گے نبی علیہ السلام فرماندے نے قیامت والے دن سب تو پہلا اپنی قبر چوں میں نکلاں گا میرے نال ہی میرے دوویں صحابہ نکل گے اللہ انہاں صحابیاں تے کروڑا رحمتاں نازل فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین